اوئے یوسی۔ ہاں گامیا۔ اوئے میری گل سن۔ سنا۔ بڑے تنگ ہو گئے یار، بہت پریشان ہو گئے۔ اوئے کوئی حل کڈھ ایہدا۔ یوسی دے ہوندیاں پریشانی گامے نوں، ایہہ ہو ہی نہیں سکدا۔ اکو ساہ چ اپنی پریشانی دس، یوسی دنیا دی دولت تیرے قدماں چ لیا کے رکھ دے گا۔ اوئے جی یوسی، اوئے گل کر کے سینے چ ٹھنڈ پاتی۔ ٹھنڈ کدے نال پاتی؟ میں ستو پیا تے تینوں، یا میں بلاک رکھ دتا تیرے سینے تے؟ یار، میں وی سرسری گل ہی کیتی اے، توں بڑا بڑا غصہ کر جانا۔ یوسی نوں اکو ساہ چ اپنی مجبوری دس، تاکہ یوسی تیری خاطر کچھ کرے۔ مجبوری کی دسنی اے یوسی، اکو 100 روپیہ اے تے اوہ میں کرایہ لا کے گھر جانا اے۔ اچھا۔ تے ہن اگے دس کی کرنا اے؟ تے اج فیر یوسی نوں نان ٹکی نہیں کھوانی توں؟ اوئے یوسی، اج فیر تینوں کسے بچے کول کھوہنی پینی او۔ اوئے کی کہتا ای گامیا، کی کہتا ای؟ بچے کولوں کھوہ کے کھانی پینی اے۔ ایتھے دے بچے گندیاں گالاں بہت کڈھدے نیں یوسی نوں۔ تینوں کیہڑا پہلی دفعہ پینیاں یوسی، ایہو جیہی گل نہیں کری دی ہوندی۔ او گالاں دا کاہدا غصہ، جے نان ٹکی کھوہنی اے تے گال تے بچہ کڈھدا ہی اے۔ دو رکشے بدلنے آ توں 30-30 روپیاں والے تے گھر پہنچ جانا، فیر وی پچھے 40 بچدے آ۔ تے یوسی نوں کوئی شے کھوا۔ یوسی، مار توں علاوہ میرے کول کچھ نہیں گا۔ اوہ کھا لا، شاید تیرا ڈھڈ بھر جائے گا۔ فیر کچھ سوچنا ہی پینا وا۔ یوسی، تیری مہربانی، سدھا ہو، سدھا ہو، ڈھلا ہو۔ لے ہو گیا۔ ڈھلا ہو، تے بیٹھ، بیٹھ۔ آ بہہ گئی۔ ایہہ کوئی گل اے یار کرن والی؟ ایویں ایں ایں کر کر کے پاسا چڑھ جاندا ساڈا۔ میری گل سن یوسی۔ گل دس گامیا۔ او فیر اوتھے ہی آ گیا توں یار۔ تیری مہربانی، سدھا ہو، گل سن میری۔ گل پتہ یوسی کی اے؟ اگے آؤن ڈئی عید تے یقین کر بیڑے غرقے پئے آ۔ تے آہ 100 توں علاوہ پیسہ کول کوئی نہیں، نہ گھر تیری بھرجائی کول وی چوانی وی نہیں ہیگی۔ ہن دس کی کریے؟ کوئی مینوں مشورہ دے یوسی، مشورہ دے مینوں۔ اکو ہی مشورہ یوسی کول آ۔ اکو ہی آ، اوہ مینوں دے کے تے تیرے کول کی رہوگا پچھے؟ میرے اوہدے نال پچھے تن چار وجوہات آ۔ اچھا، فیر؟ پہلا مشورہ۔ اچھا۔ چونکاں چ کھڑے ہو کے جگہ ٹیکس لینا شروع کر دے۔ جان دے یار، چونکے رش پتہ کنا ہوندا؟ اوہ ریڑھی والے ٹھڈے بہت برے ماردے۔ کوئی ہور مشورہ دے، تیری مہربانی۔ لے فیر اگلا مشورہ چک۔ آہ موڈھے ہتھ تاں پوا، چک لواں۔ اوئے گل کر یار، توں جیہڑی کرنی اے گل۔ اوئے گل ایہی آ کہ دوجا مشورہ میرا ایہہ آ۔ کی؟ کہ ٹیکس تاں توں لے نہیں سکدا، جگہ ٹیکس۔ نہیں، نہیں، اسیں نہیں لینا ٹیکس ٹوکس۔ تے کوئی بندہ لبھ جیہنے بندہ مرواؤنا ہووے۔ بندہ مرواؤنا؟ بندہ مار دے، اک بندہ مارن دا 20 لکھ روپیہ ہس کے لبھ جانا وا۔ او جان دیو، تیری مہربانی آ بھائی۔ اوئے باہر رہن والے کم گل دس کہ باہر رہن والے تے جیل جان والے نہ دس سانوں گلاں۔ نہ، توں بندہ مار، وچوں 19 لکھ روپیہ گھر دئیں، لکھ روپے دا ویزا منگائیں تے دبئی نکل جائیں۔ ایہہ کیہڑی گل آ؟ ایڈے کتے ویزے بند کیتے دبئی دے، پتہ تینوں؟ فیر خبراں خبراں سنیا کر میرا بھرا۔ لے فیر تیجا مشورہ چک۔ ایہہ آخری آ۔ اس اگے نے وی مینوں بلاؤنا نہیں توں۔ نہیں، تے ایہہ گل مننی آ فیر۔ چل جے مننا نہیں تاں منوں گا، گل کر۔ تیسرا مشورہ اے جوانا تینوں کہ قبضے لینے شروع کر دئیے۔ قبضے؟ کی گل؟ ترکھان آ؟ قبضے کیہڑے لینے؟ آ جگہ دے قبضے نہیں ہوندے جیہڑے؟ اچھا، کہندے جگہ دے۔ میں کہیا لوہے دے قبضے جیہڑے دکاناں۔ آ نہیں، اوہ لوہے دے قبضے دروازے نوں لگدے آ۔ ایہہ ہتھ تاں تھلے کر۔ بگلا لواؤنا اے میرے توں؟ چولاں ماری جان ڈیا توں۔ ایہناں گلاں تے تیرے کول 100 آ۔ اچھا، تیرے کول بڑیاں تتیاں وا۔ پر میں تنگ تاں نہیں نا تیرے وانگوں، تنگ تاں نہیں نا؟ نان ٹکی دا سوچن ڈیا کیہدے کول کھانی اے۔ لے فیر ہن میں چوتھا مشورہ سٹن لگا ای تیرے اگے۔ اوہدے کول تن مشورے آ۔ اوئے جھوٹا، جھوٹے۔ بدمعاشاں کول مشوریاں دے ڈھیر ہوندے آ، ایہناں دا اگلا لفظ ایہی ہوندا، دو مشورے، تن مشورے، اوہ پچھے دا ڈھیر لگا پیا۔ کہ سرسری گل کردا دیکھ۔ اچھا۔ ہن میں تینوں گل جیہڑی دسن لگا۔ دیکھ لے وے، دیکھ لے، چنڈاں کھان والے کم کردا توں سارے۔ یار، ایہہ میرا ایکٹ وا۔ ایکٹ دی ایسی تیں ایسی تیں ایکٹ دی۔ بدمعاشی دا تاں ڈرپاں لگیاں وا۔ کی ہو گیا تینوں؟ اچھا، اگلا دے مشورہ۔ کڈنیپ کر لے گا؟ کی؟ کڈنیپ۔ اوہ کی ہوندا؟ کڈنیپ۔ اوئے اوہ ہوندا کی؟ مینوں کھول کے دس۔ مینوں تاں لگدا کسے گولی دا نام دسن ڈیا، سر درد دی گولی دا نام۔ آہ بندے نہیں اغوا کریدے، بچے اغوا کر کے تے تعاون منگدے آ۔ اچھا، اچھا، تعاون منگدے۔ تعاون کتے پلازہ بنن ڈیا اے تے تعاون کی منگدے ہوندے آ اغوا کر کے؟ او تاوان۔ اوہی جیہڑا تعاون منگدے، اوہ آپاں تعاون نہیں، اوہ تعاون تاں ہوندا پتہ کتے۔ او یوسی دی اپنی لینگویج۔ اچھا۔ بندہ چک لیں گا؟ او بھائی، او بھائی، میں کدے قسم نہیں چکی۔ تے بندہ کتھوں چکنا؟ نہ گل سن لا، بندہ چکن دے نہ سوچیں۔ اگے کرخت بندہ ٹکرے آ، اگلا ساڈے مارے تھپڑ۔ میرے کول تاں بھائی تھپڑ نہیں کھاون، سدھی گل اے۔ آ فیر تیرے حالات جیہڑے ہیگے نا، 100 دا 100 ہی رہنا جیب چ۔ او بندہ چکنا، اوہنوں کڈنیپ کرنا وا تے تعاون منگ لینا آپاں۔ ہور گل، ہور مشورہ دے۔ ایہہ وی نہیں صحیح؟ نہیں۔ فیر اک ہور مشورہ ای۔ اوہ کی؟ سکول دا بچہ کڈنیپ کر لیں گا۔ اوئے، اوئے روئے گا، رو کے لوکی اکٹھے کر لئے گا، مڑ کے ساڈے چونک دے وچ سرعام کن پڑائے ہون گے، کی فائدہ اوتھے، ہیں؟ آہ 100 فیر تیرے کول 100 ای رہنا، میں ودھنا وُدھنا کوئی نہیں ہیگا، نہ تیرے حالات صحیح ہونے آ۔ جنی دیر توں میرے نال آ، مینوں لگدا 100 توں وی 50 رہ جانے نیں۔ بندہ توں چکنا نہیں ہیگا، بچہ توں چکنا نہیں ہیگا، توں چکنا کی آ؟ کوئی ہور، تیرا دماغ ختم ہو گیا، میموری مک گئی تیری؟ لے فیر اک ہور گل آ گئی ذہن چ۔ آ گئی؟ اچھا، سنا۔ خسرا چک لا۔ میں خسرا نہیں چکیا، اگے میں خسرے دا اک واری خرچہ چکیا سی، میں بہت ذلیل ہویا سی۔ میں نہیں اوہدے سرخی پاؤڈر پورا کر سکدا۔ اوئے اوہدے مگر کوئی نہ آیا تے اوہدے نال کم تے نکل جائیں۔ ایہی حل وا فیر ہن۔ میرے چ نہیں اینی ہمت ہیگی تے بیلاں کٹھیاں کردا پھراں۔ مینوں ہور کوئی مشورہ دے۔ او تیرا کی مشورہ دیواں تینوں میں؟ جیہڑا کم بدمعاشی نال جدھروں پیسے ہونے، تینوں سارے تاں دس دتے چکر۔ او تیری بیٹری لو ہون ڈئی آ، توں مشورے دئی جا تاں جیہڑا اچھا لگے میں تینوں کہاں ہاں ٹھیک آ، اوکے۔ لے فیر توں مجبور کر دتا یوسی نوں۔ تینوں ہن اکو گل تے سچل گل دسے گا یوسی۔ اوہ کیہڑی؟ حوصلہ ہے سنن دا؟ حوصلہ ہیگا، لیکن اینا نہیں ہیگا جنا توں چڑھایا۔ پچھے ہو جا، پچھے۔ اچھا جی، ہن یعنی کہ چلو فیر رکھو، 100 روپیہ رہنا کول۔ او شغل کرن ڈیا، شغل مذاق۔ ایہہ شغل the time اے، ایتھے جان تے بنی آ۔ چل، چل، چل۔ اچھا۔ عورت کڈنیپ کردے آں۔ Done done. ہاں۔ اوہدا کی سانوں فائدہ ہوؤگا؟ او کڑیاں دے تے صرف پرساں چوں نا سرخی پاؤڈر ای نکلدا آ، ہور ککھ نہیں ہوندا اوہناں کول۔ کڑیاں نہیں اغوا کرنیاں، کڑیاں والے تاں ساڈو اوہناں نے پھڑ لینا وا۔ اچھا۔ آپاں کراں گے کوئی شادی شدہ عورت غائب، جیہدے بچے ہون گے، اوہ بچے رون گے، مگر اوہناں دا بندہ روؤگا، سانوں روپئیے دؤگا۔ اوئے ٹھیک اوئے۔ اوئے، اوئے مدر شاہ دیا سالیا۔ ٹھیک کہنا توں، بالکل صحیح کہہ رہیا۔ ایہہ گل ٹھیک اے تیری۔ اک عورت چکدے آں، اوہدے بندے نوں کرائیں تے فون، فون کر کے اوہنوں کہواں گے 10 لکھ، 10 لکھ ٹھیک اے کہ بہتا؟ دیکھ لے جنا نال ایہہ دیکھی جاندی، میرا تاں کوئی حساب نہیں، میں تاں ایداں وی دیکھ لینا۔ 10 کو لکھ روپیہ بہت آ۔ اوہدے وچ 2 لکھ توں لے لئیں، 8 لکھ میں رکھ لوں۔ او نہیں اوئے، 2 لکھ نہیں۔ ہاں۔ 5 لکھ دے لاچے کرتے تے کھسے لے کے آؤنے میں۔ اچھا جی، جھمر پارٹی بناؤن لگا؟ اوئے بدمعاشی لئی اکو ای سوٹ، اکو دھوتی کرتا نہیں چنگا لگدا ہوندا، نال ہور لباس ہونا چاہیدا۔ اچھا، اچھا، میں کیہا لاچے کرتے سارے لیاؤنے نا۔ میں کیہا میری جھمر پارٹی بناؤن لگا، چک چن، چک چن، چک ہوندے۔ ہن میری گل سن لے۔ عورت اغوا توں کریں گا؟ نہیں، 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 میں نہیں ایہہ کم کردا۔ میں توبہ، توبہ، میں تاں اپنی کدی بڈھی نوں دبکا نہیں ماریا۔ میں کداں اغوا کر لوں گا؟ ایہہ تیرے ورگے بے غیرت بندے دا کم آ۔ ہاں۔ لعنتی بندے ایہو جیہے کم کردے آ۔ تیرے تے لعنت پئی آ، توں چک لا۔ ہاں۔ تھوڑی بہتی تاں لے، ہن توں نال پیسے نہیں لینے، تھوڑی بہتی تاں لعنت لے۔ میری گل سن، ڈیرا میرا، چک کے توں لے آ، آپاں 50-50 کر لاں گے، جا۔ اچھا جی۔ ہاں۔ یعنی کہ لعنت وی میں کھٹاں، ہیں، کڑی وی میں چکاں تے پیسے 50-50۔ لکھ روپیہ ملنا تینوں فیر صرف۔ او یار، گھر تاں میرا ای آ نا، ڈیرا تاں میرا ای ہونا۔ 2 لکھ لے لئیں فیر، 8 لکھ میرا۔ دو، ایداں نہیں وی ہونا۔ 10 لکھ اگلے دین گے تے 2 لکھ میں تے 8 لکھ تیرا، ایداں نہیں ہوندی۔ نہیں مننا۔ میں ناراض ہو جانا، میں تینوں دساں۔ نہیں، ناراض تاں توں بھاویں ہو جا، لیکن 50-50 ٹھیک آ یار، پنج تیرا پنج میرا۔ ایہہ وی تاں سوچ، اگلے نے 10 دینا وی کہ نہیں، پتا نہیں۔ اوئے میں دیکھی آ بڈھی۔ اچھا۔ تیرے محلے the back side تے پھردی آ، صبح نوں پارک چ سیر وی کردی آ۔ اچھا۔ تے شام نوں وی سیر کردی آ۔ او لعنتیا، او لوکاں دیاں عورتاں نوں نظراں لگدا، لعنت تیرے تے۔ تے سچی تے لوکی تینوں لعنتی کہندے آ۔ بے غیرت رابط۔ گاما صاحب، میں بدمعاش آں۔ کھنگ لگ گئی آ بدمعاشاں نوں۔ سیرپ لینا وچوں پہلوں کھانسی دا۔ اچھا۔ نگاہ نہیں میں رکھدا، نہ میں غلط بندہ واں۔ ہاں۔ اللہ معاف کرے، میں کاہتوں کسے تے غلط نگاہ رکھنی آ۔ نہیں، یوسی اس گلوں توں ٹھیک آ۔ یوسی اس گلوں میں تیری تعریف آ۔ ہالے تاں پیار یوسی لبھدا پھردا، جے لبھ گیا تے فیر نگاہ رکھاں گے۔ اچھا جی، پیار ملیا ای نہیں۔ میں وی چاہنا کوئی مٹیار میرے کول جیلے روٹی لے کے آوے، میری مفروری دے وچ شامل ہووے تے جنگلاں چ گانے گا کے کہوے، ٹر چلیاں قول تے قرار کیتا ای وے، سانوں یاد رکھیں۔ ہالے ٹائم نہیں آیا یوسی تے ایہہ۔ یوسی، آہ باقی آہ گانے گاؤن والے تے میں قسم نہیں دیندا، لیکن آہ جیل جان والی میں دعا کردا، اللہ کرے تے ایہہ کم توں بعد جیل ای جاوے۔ یوسی دی جیل ٹکانا ای اوہ وا اصل۔ ایہہ تاں تیرے نال کھجل ہون ڈیا میں ایتھے۔ اچھا جی۔ اچھا، ہن میری گل سن۔ جے تاں اوہنوں اغوا کرنا، سونے دی اوہنے کوکا وی پایا ہویا وا، گل چ لاکٹ وی پایا ہوندا وا تے پھردی تردی ایداں ای لگدی آ کہ کداں انگلینڈوں آئی آ۔ چنگے گھر دی آ؟ چنگے گھر دی آ۔ بس فیر ٹھیک آ، میں اپنے ڈیرے تے پہنچدا واں۔ تے توں اوتھے لے کے پہنچ اوہدے کول۔ پتہ نا ایڈریس the پتہ؟ لوکیشن سینڈ کر دیواں؟ پتہ مینوں، تیری لوکیشن کاہدی سینڈ کر، کھجل ہوندا پھردا توں، اکو ای ڈیرا وا تیرے کول۔ اٹھ جا یار یوسی، ہن گل نہ ودھا۔ اٹھ۔ او نالے راہ چ کوئی اوہ سکول دیکھ کے نا بچے کولوں کھوہ لئیں، تے بھکھ لگی اے تے اٹھ۔ اوئے املی، پولیساں توں نہیں ڈردا، بدمعاشاں توں نہیں ڈردا، بچیاں توں ڈردا واں، گل ذہن چ رکھیں۔ غربت توں وی نہیں ڈردا؟ نا، غربت توں، 8 سال دا بچہ جیہڑا نا، اس توں اتے اتے میری بدمعاشی، جیہڑے اس توں تھلے نا، اوہناں کولوں میں ڈردا واں بھراوا۔ چل اٹھ یار، آ اٹھا مینوں۔ ٹھہر جا، مینوں کوئی ترکیب سوچ لین دے کہ کڑی نوں چکنا کداں وا۔ اچھا جی۔ تے ہور توں میرے تے ذمہ داری پا کے چلا گیا وا، آپ توں 5 لکھ روپیہ ایداں لگنا وا کہ جداں ساریاں وردیاں توں سوائیاں وا۔ چل یار اٹھ، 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 اٹھ۔ ایہہ کی؟ کڑی نوں بے ہوش کرن والی دوائی۔ اچھا، میں کہیا میں ٹاس کیتا۔ ٹاس تیری موت دا کرنا میں، ہیں؟ چلو یوسی۔ او مینوں تاں اٹھا لا، یوسی۔ او یار، تیرے کول آپ اٹھ نہیں ہون ڈیا، توں اغوائی چ کنا حصہ لین ڈیا وا، بدمعاشی چ کنا حصہ لین ڈیا توں؟ اچھا، میرے پھوارے نہ مار میرے تے، میرے پھوارے نہ مار، اٹھ ہوندا نہیں تیرے کول، لے۔ میں ہن چلاں واں اوتھے گھر، تے توں فٹافٹ لے کے آ جا، بہتا لیٹ نہ ہوئیں میرا پت، آ جا۔ پہنچ جا ڈیرے تے، صفائیاں کر۔ اوکے ہو گیا۔ ڈیرا صاف کر، اوتھے یوسی بدمعاش آن ڈیا اغوائی کر کے۔ رب راکھا۔ ستے ای خیراں۔ اللہ خیر۔ جا ٹر جا، بھکھن بھانے تیرے کول 100 ای آ صرف۔ یوسی کول تاں اوہ وی نہیں ہیگا۔ 10 لکھ یوسی بدمعاش دی دیہاڑی، اک بڈھی اغوا کرے۔ او چل ڈائیلاگ چھڈ، پہلاں اوہنوں ہوش دوا تے گامے تک وی اطلاع پہنچا۔ اوہ آپ پتہ نہیں کتھے نکل گیا۔ تیرا ڈرنا بندا مٹیارے، تیرا ڈرنا بندا۔ اوئے آرام نال بہہ جا، ہن توں اغوا ہو گئی ایں، تالا لگ گیا، کسے پاسے جا وی نہیں سکدی۔ کون آ بھائی توں؟ یوسی بدمعاش، جگ جاندا جیہنوں۔ تے بھائی مینوں کیوں قید کر کے رکھیا اے؟ او تینوں اوہ کیتا وا، کڈنیپ کیتا تینوں یوسی بدمعاش نے۔ وے کڈنیپ ہوندا بھائی۔ کی ہوندا؟ کڈنیپ ہوندا۔ اوہی کیتا یوسی بدمعاش نے۔ تیرے سیانیاں نوں یا تیرے بچیاں نوں فون کر کے تعاون منگاں گا اوہناں کولوں۔ تعاون منگاں گا؟ اوئے خیرات منگنی؟ تعاون، پیسے منگاں گا۔ اچھا۔ ڈردی کیوں نہیں میرے کولوں؟ او تینوں یوسی بدمعاش نے کڈنیپ کیتا۔ اکو ساہ چ دس، آہ کوکا سونے دا تیرا؟ نہیں جی۔ جھوٹ کیوں بولدی ایں، ہیں؟ میں تینوں آپ سنیارے دکان تے پھردیاں دیکھیا۔ ہاں جی، سونے دا اے۔ آہ جیہڑا گل دے وچ توں پایا چوکٹ جیہا۔ چوکٹ نہیں، لاکٹ۔ ہاں، ایہہ وی دس، سونے دا؟ نہیں جی، ایہہ نہیں سونے دا۔ کیوں نہیں سونے دا؟ جھوٹ کیوں بولدی؟ اکو سچ دس، سونے دا ہے کہ نہیں؟ جی، سونے دا۔ ہاں، ایتھے آ۔ ایہہ وی سونے دا اے۔ تے مینوں کاہتوں کڈنیپ کیتا اے؟ میرے کول کی چاہندے؟ تیرے گھر فون کر کے تعاون منگنا، تعاون۔ تعاون منگنا؟ او پیسہ منگنا وا۔ پیسہ منگنا؟ 10 لکھ روپے دی دیہاڑی آ توں میری، 10 لکھ دی۔ 10 لکھ؟ کوئی ہے اگے پچھے تیرا؟ جی، میرا بندہ ای اے بس۔ ملا نمبر اوہدا، نمبر ملا اوہدا۔ گھروں تے میں سیر کرن نکلی سی، میں کیہڑا پی سی او کھولن گئی سی۔ ہن تیرے کول فون نہیں ہونا، ہے نا؟ اچھا، میں کچھ کردا۔ ہلی نہ ایتھے، بلی بن کے بیٹھی سی، جے اگے توں اینی ہیگی، میں ہور ٹوٹے کر کر ہور چھوٹی کر دینی، سن لیا؟ ٹوٹے کرن دی ضرورت نہیں، تیری بو نال ای مر جانا میں۔ اوئے! یوسی بدمعاش دی بو۔ مر گئی میں، کتھے پھس گئی۔ قسماں نوں کھانی، اج میں سیر کرن ای گھروں کیوں نکلی سی۔ ڈر نہ کڑیے، دیکھ، آہ موبائل میں رکھیا وا چوری فون کرن والیاں لئی۔ چوری نالوں سرکس چ کم کرو، آئٹماں صحیح کر لیندے۔ اپنے بندے the number بکواس کر کے بول۔ میں کتے بلے نوں نہیں دسدی اپنے بندے the number. آہ گل تاں میں ای کرنی آ نا۔ ملا نمبر اوہدا۔ بدمعاش بھائی، پرے ہو جا۔ 10 لکھ دے بجائے 12 لکھ لے لئیں، اوہ اوتھے ہو کے بہہ جا۔ اچھا۔ مہربانی، تیری بو بہت تیز آ۔ ایہہ لگدا کڑی نے کدی پرفیوم لایا نہیں ہیگا۔ بھائیا، اوہ آن کرتا۔ اوہ نمبر ملا، ریکارڈنگ تاں نہیں لاؤن لگ پئی؟ نہیں نہیں، میں نمبر ڈائل کر رہی۔ کر بندے اپنے نوں فون، تے اوہنوں کہہ 10 لکھ روپیہ یوسی کول لے کے پہنچے۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو، کون؟ ہیلو صاحب جی، میں بولدی آں۔ میں کون؟ میں ارم بولدی آں صاحب جی۔ ارم، ایہہ کیہدے نمبر توں فون کری جانی مینوں؟ صاحب جی، آہ مینوں ایہہ پتا نہیں آہ کالا تلوشا جیہا کوئی چک کے لے آیا، مینوں کڈنیپ کر لیا، مینوں بے ہوش کر کے چک لیا وا مینوں۔ او توں تاں باغ چ گئی سی، تے توں ایتھے کتھے کڈنیپ ہو گئی ایں؟ مینوں نہیں پتا، مینوں جلدی جلدی بچا لو۔ ایہدی گولی بندوق نال تے پتا نہیں میں مرنا کہ نہیں مرنا، پر جنی ایہدے کولوں بو آندی میں سچی مر جانا جے۔ اوئے ارم، میں تینوں کنی واری کہیا تے گھروں باہر نہ نکلیا کر۔ ہن میں سیر کرن وی نہ نکلاں؟ تسیں تے چاہندے مینوں پھاہ دے دیو، گھر روٹیاں اوئے، اونا کم دی گل کر، اونا دھار سدھار کھول کے بہہ گئی توں۔ آہ لو، سن لو، تسیں تے دبکے ماردے ماردے سی، ہن ایہہ وی دبکے ماردا۔ اچھا اچھا، میری گل سن، میری گل سن، توں ہے کتھے ایس ٹائم؟ نہیں مینوں پتا میں کتھے آں، پر بو بہت آ رہی، مینوں لے جاؤ۔ اوہنوں کی سکی بھوا دے گھر بیٹھی چاہ پین ڈئی آ۔ او بو آؤندی، لیٹرین چ بیٹھی ایں توں۔ او نہیں جی، اس توں وی وڈی گندی بو۔ کی گل اے، کداں دی بو؟ ایہہ بندہ کیہو جیہا وا؟ بندہ تے اچا لمبا وا، کالا جیہا۔ موٹا جیہا، موٹا جیہا؟ نہیں، موٹا جیہا نہیں، پتلا جیہا، سکا جیہا، سڑیا وا، بتاؤں ٹائپ۔ تے بندے کنے ہے، کنے نیں؟ فی الحال تے اکلا ہی اے بتاؤں جیہا۔ کلا ہی آ؟ تے ایہہ دس، ایہدا حلیہ کیہو جیہا وا؟ میں ایہدی بھوا آں، ایہدے نقشے لبھدی پھرنی؟ میں تہانوں کہنی آں کہ مینوں لے جاؤ، ایہدی بو نال مر جانا میں۔ او نہیں نہیں، کیہو جیہا وا، جانی کہ رنگ کیہو جیہا ایہدا؟ کالا رنگ آ اوہدا۔ نہیں نہیں، کالا نہیں، کالا سیاہ رنگ آ اوہدا۔ اوئے اوئے اوئے، ایہہ دس، اوہدی سمیل کیسی آ؟ دس تے رہی آں، بہت ہی گندی سمیل آ، بہت ہی گندی سمیل آ رہی۔ اچھا، مینوں دس، ایہہ جدوں بھلے بسے ہوندے، ایہو جیہی بو آ؟ نہیں نہیں، ایہہ تاں کچھ وی نہیں، اس توں وی وڈا۔ تے مسر مسر بسے ہون؟ نہ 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 نہ، اس توں وی وڈی۔ او یار، ایہہ گوبھی بسی ہووے؟ نہیں نہیں، ایہہ تے چھوٹیاں چھوٹیاں دس رہے، میں تہانوں دسدی آں۔ نہیں، پیسے مکا جا، میرے نال گل کرا۔ میں تہانوں دسدی آں، جداں 4 مہینے دا گٹر بند ہویا ہووے۔ اینا بو؟ ایداں دی بو، 3 دن دی بلی مری پئی ہووے۔ اوئے ہوئے ہوئے۔ گندی بو۔ تے جیویں کوئی تازہ تازہ کتا مریا ہووے، 2 دن توں 3 دن ہو گئے ہون تے اوہنوں کسے نے مٹی چ دبیا نہ ہووے، تے کدی بو آندی۔ اوئے ہوئے۔ بو ایہدی۔ ایہہ مینوں تاں ڈیکھ تاں اللہ معافی دیوے، ویہلا ہی لگدا۔ تیرے کول نہاؤن دا ٹائم نہیں ہیگا۔ او جیہڑیاں صفتاں کرن ڈئی، اوہ بند کر کے تے اوہنوں 10 لکھ روپے دا کہہ۔ لے ویکھ لو، تسیں آ کے کچھ کرو، مینوں نہیں پتا، اوہ 12 لکھ روپیہ منگ رہیا۔ اچھا اچھا، پریشان نہ ہو، منہ سر لپیٹ لا، منہ سر لپیٹ لا۔ اوئے، منہ سر لپیٹن نال وی ایہدی بو نہیں مکنی، میں مر جانا ایہدی بو نال، بو نہیں مکنی۔ چل میں آ رہیا فیر، آ گیا، توں ٹینشن نہ لے توں۔ مینوں ایہہ نہیں پتا میں کتھے تے تسیں کٹا آ رہے، تسیں کتھے آ رہے؟ او بڑی، چل میں لبھ کے آؤنا، میں لبھ کے آؤنا۔ ٹینشن نہ لے، میں پولیس والیاں نوں دسدا، پولیس والیاں۔ دس دیو، دس دیو، دس دیو، جیہنوں جیہنوں دسنا بس دس دیو، آ جاؤ۔ Okay, okay, okay. کی کہندا نی تیرا کھسبنڈ؟ کھسبنڈ نہیں وے، ہسبنڈ ہوندا، چار جماعتاں پڑھیا ہوندا تے ڈاکو نہ ہوندا، کتے افسر لگا ہونا سی توں۔ میں جو لگنا سی، لگنا سی۔ توں مینوں ایہہ دس، کی کہندا اوہ؟ اوہ کہندا جی 12 لکھ روپیہ مل جاندا تینوں۔ جان کھانا پیا، جا نہا جا کے۔ توں گواہ ہوئی آ کہ میرے لئی پانی گرم رکھیا توں؟ کی کہندا اوہ تیرا؟ کھسبنڈ؟ جو وی آ۔ کھسبنڈ؟ اوہ کی کہندا؟ ہسبنڈ، میرا ہسبنڈ۔ کہندا کی آ؟ میرے سر دا تاج آ بھا جی۔ اوہ کہندا کہ میں آ رہیا 12 لکھ روپیہ لے کے۔ چلو کوئی نہیں، فون کرے گا تے فیر ہی آ۔ تیرے سوہریاں نوں دستا میں۔ ٹینشن نہ لے، توں ایہی سمجھ کہ توں سکون چ ہی آ۔ پیسے لے کے آئے گا تے تینوں لے جائے گا۔ ایہدا بیڑا غرق۔ اوہ اس تے لوکاں دیاں بڈھیاں اغوا کرن دی سوچن ڈیا سی۔ اوہ کسے نے میری بڈھی اغوا کر لئی۔ میں ایہنوں جا کے دسدا۔ اوہ ڈیرے تے پہنچ گیا ہونا۔ ہن جا کے دس۔ اوئے املی، اوئے املی، اوئے املی، اوہ بیڑا غرق۔ او سچ دس، تیرا رنگ کیہنے اڈا تا ای؟ اوہ تیرا ساہ چڑھیا یار۔ اوئے، اوہ اسیں لوکاں دیاں بڈھیاں اغوا کردے، اوہ کوئی میری بڈھی اغوا کر کے لے گئے۔ تے مینوں کی دسن آ گیا؟ اوہ میں تینوں کی دسنا؟ اوہ چولا جیہا میری بڈھی، اوہ لین چل گیا اوہنوں۔ اوہ میں جیہڑا توں کم کہیا سی، میں بڈھی اغوا کیتی آ، 10 لکھ روپیہ سامنے پیا۔ اچھا، تے آہ محنت مزدوری کردا توں؟ آہ ویکھ لے، توں لوکاں دیاں زنانیاں چکدا سی، کوئی تیری زنانی چک کے لے گیا۔ آہ کردا توں محنت مزدوری۔ مینوں کہندا سی میں پلے داری کردا، لوکاں دیاں زنانیاں چک چک ڈھوندا سی۔ سیانے کہندے نیں، جے کسے لئی ٹویا کڈھو نا، تے اپنا کھاتہ تیار ہو جاندا اے۔ تے ایہہ محنت مزدوری تیری، ایہہ کاروبار سی تیرا۔ مینوں معاف کر دے ارم، واقعی صحیح گل اے، میں کجھ ہور سوچیا سی، لیکن نہیں، کدی کسے واسطے برا نہیں سوچنا چاہیدا۔ جے ایہو جیہے یار رکھیں گا نا، تے نتیجہ ایہی ہونا وا۔ تے یوسی بنیا پھردا سا توں یوسی۔ ایہنے مینوں مشورے دتے سی، ایہنے مینوں۔ آہ تیری بڈھی آ؟ ہاں۔ ہور کیہدی بڈھی آ؟ وے یوسی، ایہو جیہے یاراں نہ رکھ، ساڈے گھر برباد کیوں کرنے آ؟ رکھ، کر لے یاری ایہدے نال۔ او بھرجائیے، میرا ناں یوسی بدمعاش ای۔ وے تیری ایہو جیہی بدمعاشی دے تے کردی آں میں۔